اکبر نے ایم تنی مصطفیٰ دا چہرہ تک کی کلمہ پڑھ لیا. حضرات اکرامی قدر حضرت سیدنا صدیق اکبر آپ دا اسلام نیان دا واقعہ کچھ اس طرح ہے. ملک شام تجارت کی غرض کے نال حضرت سیدنا صدیق اکبر گئے. تجارتی قافلہ سنا ایک مقام کے رات کو ٹھہرنا ہوا. رات کا وقت سیدنا صدیق اکبر آپ آرام فرمانے ادھر خواب دے اندر ویکھ دیکھینے کہ چند میری گود دے اندر آ رہے ہیں تے ستارے بھی نالے قریب آ رہے. سیدنا صدیق اکبر نے جدو ویکھیا آپ خواب نیند تو بیدار ہوئے. بڑی تڑپ کہ ایسا عجیب و غریب خواب آج تک نہیں دیکھے. آؤ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ نے خواب ویکھیا خواب ویکھ دے آپ اٹھے دے جا کے جناب والی راحت دے گر جا کر کو پوچھ دے کہ رات میں خواب ویکھے آسمان تو چند میری گود دے اندر آ رہے وجہ کیے وہی راحت دے کو جدو پوچھ دے ادھر جناب والی سیدنا صدیق اکبر موجود نے ادھر جناب والی گرجا کرتا پادری بحیرہ راحت موجود ہے. سیدنا صدیق اکبر نے اپنا خواب سنایا. ہڑو پادری پوچھتا ہے اے نوجوان آن والے کتھوں آئے. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں میں مکے دے وچ آیا. فرمایا تیرا خاندان کیے. فرمایا قریش خاندان دے نال تعلق رکھن والا. بحیرہ راحت نے پوچھا اے جوان اے تدس کے تیرا نام کیے. فرمایا میرا نام ابو بکر ہے. حضرت ابو بکر صدیق نے جدو نام دسیا ہے فرمایا کہ تیرے قبیلے عرب دے اندر تیرے قبیلے قریش دے اندر تیرے ملک دے اندر ایک اللہ دا آخر زمان پیغمبر آئے گا. ایک اللہ دا آخر زمان نبی آئے گا. اللہ دا پیارا رسول آئے گا. تو دا وزیر بنے گا. انہیں مثال تو بعد تو دا خلیفہ بن جائے گا. سارے صحابہ تو زیادہ تیرے لوگ ترجیح دے لگے. سارے تو زیادہ تیری عزت ہوئے گی. سارے تو زیادہ تیرا بڑا مقام ہوئے گا. حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں جدو میں بحیرہ راحت دے کولوں سنے میں ملک شام دے وچوں تجارت چھڑ دی. میں اپنا مال اپنے بیٹیاں دے حوالے کر چھڈیا. چلدا میں مکے دے اندر آ گیا. لوگاں دے کولوں پوچھ رہے یارو ایتھے کوئی اللہ دا نبی آئے جنہیں نبوت دا دعویٰ کیتا ہے. حضرت سیدنا صدیق اکبر نوں طرح دیاں گلاں سنائیاں گئیاں. لیکن جب اسلام دی صداقت آ جائے اودوں کسے دی گل پلے نہیں پیندی. سیدنا صدیق اکبر پوچھدیاں میرے آقا دی دربار دے اندر پہنچ گئے نے. مکے دے اندر میرے آقا تشریف فرما نے. میں اس وقت دی بات سنا رہا جس وقت میرے آقا دی نبوت نو کوئی تسلیم کرنے والا نہیں. میرے آقا دی عمر مبارک 40 سال دی ہے. 40 سال تو بعد میرے آقا نے جب نبوت کا اعلان کیتا ہے لوگوں نے جناب والی بڑیاں گلاں کیتیاں نے. سیدنا صدیق اکبر آ گئے نے. عرض کردے نے تسی اللہ دے نبی جے. اللہ نے تانوں اپنا معبود بنایا ہے. اللہ نے تانوں نبوت عطا فرمائی ہے. نبوت کا دروازہ تواڈے تے بند ہو چکے. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جدوں آپ نے اتنا پوچھا ہے ادھر میرے آقا نے فرمایا ہاں صدیق اکبر میں اللہ دا آخر زمان پیغمبر ہاں. اللہ نے میرے نبی بنا کے بھیجا ہے. حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی یا رسول اللہ سونے آمد دعا دے چہرے والے ہن مہربانی فرما صدیق نو کلمہ پڑھا کے تے سنو اسلام دے اندر داخل کر دے. سبحان اللہ. سیدنا صدیق اکبر جناب والی جب آپ اسلام دے اندر داخل ہوئے دل دے اندر جناب والی حرکت دل دے اندر خیال آیا یار آدم علیہ السلام بھی آئے نے معجزہ لے کے آئے نے. حضرت شیش پیغمبر بھی آئے نے معجزہ لے کے آئے نے. اللہ نے پاک خلیل ابراہیم آئے نے وہ بھی معجزہ لے کے آئے نے. موسیٰ پیغمبر بھی آئے نے معجزہ لے کے آئے نے. جناب عیسیٰ پیغمبر بھی آئے نے معجزہ لے
صدیق اکبر پھر تو معجزہ ویکھنا چاہتا ہے ملک شام دے اندر جڑا خواب ویکھیا بحیرہ راہب نو گرجے دے اندر جا کے سنایا میرا معجزہ نہیں تے ہور سبحان اللہ فرمایا کہ میرا معجزہ نہیں تے ہور کی ہے شام دے اندر بحیرہ راہب دے کولوں ویکھ کے نہیں آیا میرے آقا مکے دے اندر نے سیدنا صدیق اکبر شام دے اندر نے فرمایا کہ ویکھیا اوتھے خواب پوچھے یہ تھی میں کو پتہ ہے میرے